محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061714115۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے ساتھیاں نے جواب دیتا ہوئے گا، بلند آواز نال سلام دا جواب دے دیو۔ چلو تھوڑی آواز اسی بھی سن لیں گے۔ تمام دوست احباب پیار محبت نال سلام دا جواب بلند آواز نال دیا جے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ وقال النبي صلى الله عليه وسلم إن أحب أحدكم أن يحدث ربه فليقرأ القرآن۔ ناتا نال قرآن دے جوڑ اپنا، ناتا نال قرآن دے جوڑ اپنا، جڑا کسے بھی قیمت ٹوٹ دا نہیں۔ دل دی کیاری اندر لگا لے توحید دا بوٹا، جنوں قبر دے وچ بھی کوئی پٹ دا نہیں۔ جس جگہ تے پڑھیا قرآن جائے، ڈاکو بھی اس مکان نو لٹ دا نہیں۔ پاویں کلی دا روے نہ ککھ یارو، ساتو در کریم دا چھوٹ دا نہیں۔ حضرات ماشاءاللہ چھوٹا جہا بچہ حافظ حنزلہ صاحب تلاوت فرما رہے سی۔ چھوٹا جہا بچہ ہے ماشاءاللہ، بڑی پیاری اللہ دے قرآن دی تلاوت فرمائی۔ میں دعا کرن لگیاں مل کے آمین کیا جے، اللہ سانو بھی، ساڈے گھر والیاں بھی اور ساڈے بچیاں بھی قرآن دیاں تلاوتاں کرن دی توفیق عطا فرما۔ مل کے بلند آواز نال آمین کہہ دیو، اللہ سانو ساریاں اپنے قرآن نال پیار کرن دی توفیق عطا فرما۔ حضرات حافظ صاحب دی تلاوت سنی، میرا دل کردا ہے اج میں تلاوت قرآن دے حوالے دے نال ہی بات کراں۔ قرآن تے ہے ہی شان والا، قرآن تے ہے ہی عظمت والا، قرآن تے ہے ہی مقام والا، قرآن تے بڑیاں بلندیاں والا۔ جو بات میں بیان کرنا چاہنا کہ جڑا بندہ قرآن پڑھے گا، جڑا بندہ قرآن نال پیار کرے گا، جڑا بندہ قرآن دیاں تلاوتاں کرے گا، قرآن پڑھن والے بندے دی شان کیا ہے، قرآن پڑھن والے بندے دی عظمت کیا ہے۔ دوبارہ دعا کرانگا آمین کہنا، اللہ سانو ساریاں نو قرآن نال پیار کرن دی توفیق عطا فرما۔ ماشاءاللہ قاری الیاس صاحب تشریف لا چکے نے، دعا کرو اللہ انہاں نو علم والی، عمل والی، صحت والی، ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ حضرات اللہ پاک نے قرآن نازل فرمایا، کائنات دے رب دی ذات سب تو اچھی، سب تو اعلیٰ، جس پیغمبر تے اللہ نے قرآن نازل فرمایا، میرے تیرے پیر و مرشد صلی اللہ علیہ وسلم
تمام انبیاء اندروں پوری کائنات اندروں اعلیٰ توجہ کرنا جنہ شہران دے اندر اللہ نے قرآن نو نازل فرمایا مکہ مدینہ تمام شہران چو آلہ جس زبان اندر رب نے قرآن نو نازل فرمایا عربی زبان تمام زبانہ چو آلہ حضرات جو فرشتہ قرآن نو لے کے آیا جبریل علیہ السلام تمام فرشتیاں چو آلہ اور جس امت وال اللہ نے قرآن نو نازل فرمایا امت محمدیہ تمام امتاں چو آلہ پھر میں کیوں نہ اس بات دا اعلان کراں کیوں نہ اس بات نو تھوڑے تک پہنچاواں کہ جڑا بندہ قرآن پڑھے گا جڑا بندہ قرآن نال پیار کرے گا جڑا بندہ قرآن دیاں تلاوتاں کرے گا قرآن پڑھن والا بندہ تمام بندیاں چو آلہ مسند احمد اندر حدیث موجود ہے شرح سنہ اندر نبی محترم صلی اللہ علیہ وسلم منبر دے تشریف فرمانے ایک آن والا آیا کہن لگیا آقا جی منو اے دسو سب تو بہتر انسان کون ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلے نمبر تے جس بندے دا اخلاق اچھا ہے دوسرے نمبر تے جڑا بندہ رشتے ناتیاں نو جوڑن والا صلہ رحمی کرن والا تیسرے نمبر تے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ قرآن دی تلاوت کثرت دے نال کرن والا اے او بندہ سب تو بہتر اور سب تو اعلیٰ ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دوسری حدیث توجہ کرنا آپ نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان لوگو پہلی بات میں جڑی بیان کرنا چاہنا جڑا بندہ قرآن نال پیار کرے گا قرآن نال محبتاں کرے گا جڑا بندہ قرآن دیاں تلاوتاں کرے گا جڑا بندہ قرآن نال پیار پا کے زندگی گزارے گا سب تو بہتر ہوئے گا او بندہ سب تو افضل ہوئے گا او بندہ سب تو اعلیٰ ہوئے گا میرے پیغمبر دی حدیث نوٹ فرمانا آپ نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ نبی پاک نے فرمایا جڑا بندہ قرآن پڑھن والا قرآن پڑھان والا جڑا بندہ قرآن سکھن والا قرآن سکھان والا جڑا بندہ قرآن دیاں تلاوتاں کرن والا قرآن دیاں تلاوتاں سکھان والا آپ نے فرمایا قرآن پڑھن پڑھان والے ساریاں جو بہتر تے افضل نے پہلی بات میں بیان کر چکے ہوں جڑا بندہ قرآن پڑھے گا سب تو بہتر بن جائے گا آؤ میں دوسری بات بھی بیان کراؤں اس کائنات اندر ہر بندہ آندہ وے منو عزت مل جائے چھوٹا بھی عزت دا طلبگار بڑا بھی عزت دا طلبگار استاد بھی آندہ وے عزت ملے شاگرد بھی آندہ وے عزت ملے حضرات والدین بھی عزت دے طلبگار اولاد بھی عزت دی متلاشی ہر بندہ ہی آندہ وے منو عزت ملے عزت کیویں ملے گی سنو میرے پیغمبر دی حدیث صحیح البخاری اندر نبی پاک دا فرمان موجود حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی آپ نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین
نبی پاک نے فرمایا لوگو اللہ پاک نے قوماں نو بلندیاں عطا کیتیاں تے قرآن دے نال اللہ نے قوماں نو شاناں عطا کیتیاں تے قرآن دے نال وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارکے قرآن ہو کر آج بھی اگر مسلمان چاندہ ہے کہ انوے دا کھویا ہویا مقام مل جائے آج بھی اگر میں تو چاہنے ہاں کہ عزتاں مل جائیں آج بھی اگر میں تو چاہنے ہاں کہ شانہ مل جائیں لوگو آؤ رب دے قرآن والا جاؤ اللہ دے قرآن نال پیار کرو رب دے قرآن نال محبتہ کرو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھیا مکے دی فلان بستی دا امیر کونی مکے دی اس بستی دا گورنر تے چیئرمین کونی دسیا گیا عمر جی اس بستی دا امیر عبد الرحمن بن ابی افزا اس بستی دا چیئرمین عبد الرحمن بن ابی افزا نو بنایا ہی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے لوگو عبد الرحمن بن ابی افزا کون ہے ادا منو تعارف کرواؤ عبد الرحمن بن ابی افزا دی پہچان کرواؤ ناؤ دسیا گیا عمر جی عبد الرحمن بن ابی افزا ساڑے غلاماں دے غلام نے عبد الرحمن بن ابی افزا ساڑے نوکران دے نوکر نے حضرت عمر آندے نے لوگو کنج دے فیصلے کیتے نے ایک غلام بندے نو اپنا امیر کیوں بننے آؤ ایک نوکر بندے نو اپنا چیئرمین کیوں بننے آؤ انہاں لوگاں نے جڑا جواب دیتا ہی فرمایا عمر جی اسی عبد الرحمن بن ابی افزا نو اپنا امیر بنایا اس واسطے نہیں کہ نہ کو دولتاں بڑیاں زیادہ نے عبد الرحمن بن ابی افزا نو اپنا چیئرمین بنیا اس واسطے نہیں کہ بڑے بڑے پلاٹاں تے بڑیاں بڑیاں فیکٹریاں دے مالک نے عمر جی عبد الرحمن بن ابی افزا نو اسی اپنا امیر بنایا ہے ساڑھے پورے علاقے اندر ساڑھی اس بستی دے اندر ساڑھے سارے خاندانہ دے اندر اگر سب تو زیادہ قرآن یادی عبد الرحمن بن ابی افزا نو یادی قرآن دے نال لوگاں نو شانہ مل دیاں نے قرآن دے نال اللہ پاک لوگاں نو بلندیاں عطا کر دینے آؤ لوگو دو باتاں بیان کر چکے ہیں تیسری بات وال توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سماعت فرمانا او الفاظ میں سنان لگیاں جڑے الفاظ میرے پیغمبر دی زبان جو نکلے نے زبان نبوت جو نکلے ہوئے پیارے موتی سنا لگیا واؤ آپ نے فرمایا ان احب احدکم ان یحدث ربہ فلیقرأ القرآن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ چاہتا ہے اپنے رب نال گلاں کراں جڑا بندہ چاہتا ہے اپنے رب نال کلام کراں جڑا بندہ چاہتا ہے میں اپنے رب نال باتاں کراں لوگو اج اگر کسے بندے دی بات دنیا دے کسے وڈیرے دے نال ہو جائے دنیا دے کسے وزیر مشیر نال گل ہو جائے کسے نو ایم این اے ایم پی اے دی کال آ جائے او دے پیر زمین تے نہیں لگ دے اپنے یاراں بیلیاں نو دسدا پھرے گا اور منو تے فلاں چودھری صاحب دے فون آندے نے منو تے فلاں صدر دیاں کالاں آندیاں نے جس بندے نو دنیا دا کوئی وڈیرا فون کرے جس بندے دے نال دنیا دا کوئی چودھری بات کرے او دے پیر زمین تے نہیں لگ دے تے اس بندے دی عظمت دی کیا بات اس بندے دے مقدراں دی کیا بات اس بندے دے بختاں دی کیا بات جدے نال گلہ کرے کائنات دا رب کرے سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث آپ نے فرمایا ان احب احدکم ان یحدث ربہ فلیقرأ القرآن میرے
نبی نے فرمایا جڑا بندہ چاہتا ہے میں اپنے رب نال گلاں کراں، جڑا بندہ چاہتا ہے میں اپنے رب نال کلام کراں، انہوں چاہیدا ہے قرآن دیاں تلاوتاں کریا کرے، انہوں چاہیدا ہے قرآن پڑھیا کرے، قرآن رب دا کلامی۔ آؤ میں چوتھی بات بیان کراں، ابن ماجہ اندر حدیث موجود، لوگو آج کسے بندے نو کسے شایدیاں لوڑاں ہون گیاں، بندہ رب کولو دعا کرے گا اللہ عطا کرنگے، کوئی بیماری آ گئی بندہ رب کولو شفاواں منگے گا اللہ شفاواں عطا کرنگے، منگیا بھی کر رب کولو منگیا کر، کیونکہ اللہ تے آپ آندے نے آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب کیوں شرمانا ہے، در غیران دے کیوں جانا ہے، پڑھو لا الہ، مل کے پڑھ لو لا الہ، یہ توحیدی کلمہ ہے، اللہ پاک نو بڑا پیارا لگدا ہے، حضرات مل کے مسجد گونج جانی چاہیے لا الہ۔ آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، در غیران دے کیوں جانا ہے، کہو لا الہ الا اللہ، خالی ہاتھیاں میں جولی بار دیواں، تینوں مال اولاد میں زر دیواں، تیری ہر مشکل کر حال دیواں، پڑھو لا الہ الا اللہ۔ آؤ میرے پیغمبر دی حدیث سننا، آپ نے فرمایا جدو بندہ رب کولو منگے گا اللہ عطا کرنگے، لیکن جڑا بندہ قرآن دیاں تلاوتاں کرن والا، جڑا بندہ قرآن نو پڑھن والا، اگر دے کولو دعاواں نہ بھی کیتیاں گئیاں، اگر دے کولوں رب کے ہاتھ نہ بھی اٹھائے گے، منگنا بھی ہے، مگر جڑا بندہ قرآن پڑھے گا، اگر دے کولوں دعاواں نہ کیتیاں گئیاں، مدینیوں آواز آندی ہے اللہ پاک قرآن پڑھن والے نو بن منگیاں تا کری جان گے، قرآن پڑھن والے نو اللہ بن منگیاں تا کرنگے، اگر کسے شہدیاں لوڑاں پہ گئیاں اللہ قرآن دی تلاوت دی برکت نالی لوڑاں تھوڑا پوریاں کری جان گے، کوئی بیماری آ گئی اللہ قرآن دی تلاوت نالی دور کری جان گے۔ آؤ لوگو پانچویں بات بیان کران، جڑا بندہ قرآن پڑھن والا، جڑا بندہ دنیا تے قرآن نال محبتاں کرے گا، قرآن بندے نو دنیا تے بھی کام آئے گا، قبر اندر بھی کام آئے گا، کل حشر اندر بھی کام آئے گا۔ سننا میرے پیغمبر دی حدیث، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی، طبرانی اندر نبی پاک دا فرمان موجود، آقا علیہ السلام نے فرمایا جدو بندے نو قبر اندر دفنایا جاندا ہی، جدو بندے نو قبر اندر اتاریا جاندا ہی، ایک عذاب بندے نو قبر اندر پیراں ولو آندا ہی، دفعتہ مشیتہ الی المساجد، جڑے بندے نے دنیا تے مسجد وال قدم اٹھائے نے، کدے نماز پڑھن واسطے، کدے جمعہ پڑھن واسطے، کدے درس سنن واسطے، کدے مغرب عشاء فجر دی نماز واسطے مسجد والا اندائی، نبی پاک نے فرمایا اے مسجد وال اٹھائے ہوئے قدم بندے نو قبر اندر پیراں ولوان والے عذاب تو بچا لین گے۔ دوسری بات نبی پاک نے فرمائی ایک عذاب بندے دے اگوں آئے گا، ایک عذاب بندے دے قبر اندر سامنے آئے گا، دفعتہ صدقہ، آپ نے فرمایا جڑا بندہ دنیا تے صدقہ کرن والا، رب دے رستے اندر جڑا بندہ اپنا مال خرچ کردا ہی، رب دی راہ اندر اپنا مال لگاندا ہی، اے مال بندے نو قبر اندر اگوں آن والے عذاب تو بچا لوے گا۔ لوگو تیسری بات نبی پاک دی حدیث سننا، آپ نے فرمایا ایک عذاب بندے دے چہرے والوں آئے گا، ایک عذاب بندے دے سر والوں آئے گا، دفعتہ تلاوت القرآن،
نبی پاک نے فرمایا سر ولوں آن والے عذاب تو چہرے ولوں آن والے عذاب تو بندے نو قرآن دی تلاوت بچا لوے گی۔ قرآن دنیا تے بھی کام آئے گا، قرآن قبر چ بھی کام آئے گا۔ آؤ لوگو میں اگلی بات بیان کرا، 6ویں بات وال توجہ کرنا۔ جڑا بندہ قرآن نال پیار کرے گا، جڑا بندہ قرآن نال محبتاں کرے گا، قرآن کل قیامت نو رب دی بارگاہ اندر بھی میرے تیرے کام آئے گا۔ جتھے ساڈیاں دولتاں نے کام نہیں آنا، جتھے میریاں تیریاں دکاناں نے کام نہیں آنا، جتھے میری تیری پراپرٹی نے کام نہیں آنا، جتھے میریاں تیریاں ملازمتاں نے کام نہیں آنا، جتھے میریاں تیریاں فیکٹریاں نے کام نہیں آنا، اج اگر قرآن نال پیار کران گے، قرآن قیامت نو رب دی بارگاہ اندر میرا تیرا حمایتی بن کے آئے گا۔ حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی، صحیح مسلم اندر پیغمبر دی حدیث موجود، آپ نے فرمایا اقرأ القرآن فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ۔ نبی پاک نے فرمایا لوگو قرآن پڑھیا کرو، قرآن دیاں تلاوتاں کثرت دے نال کریا کرو، قرآن نو زیادہ تو زیادہ پڑھیا کرو۔ قرآن قیامت نو اپنے پڑھن والے بندے دا وکیل بن کے آ جائے گا۔ اج دنیا دی عدالت اندر جانا ہوئے نا، بندہ آندہ ہے وکیل اچھا ملے، پیسے جننے لگ دینے لگ جان۔ لوگو ایک دن میں اور تسی رب دی عدالت اندر بھی جانا ہے، اللہ دی بارگاہ اندر بھی کھڑے ہونا ہے، رب دی عدالت دے کٹہرے اندر جا کے پوری زندگی دا حساب دینا ہے۔ آج اگر قرآن نال پیار کران گے، قرآن رب دے دربار اندر میرا تیرا وکیل بن کے آ جائے گا۔ آؤ میں 2-4 منٹ اندر اپنی بات ختم کران گا۔ اگلی حدیث، جڑا بندہ قرآن پڑھن والا ہوئے گا اس بندے کو نیکیاں دے انبار لگ جان گے، نیکیاں دے پہاڑ لگ جان گے۔ حضرات قیامت والے دن اگر کسی بندے کو ایک نیکی کم ہو گئی، ایک نیکی کسی دی کٹ گئی، یاراں کول جائیں گا نیکی نہیں ملے گی، رشتہ داراں کول جائیں گا نیکی نہیں ملے گی، والدین کول جائیں گا نیکی نہیں ملے گی۔ لیکن جڑا بندہ قرآن پڑھن والا ہوئے گا، میرا رب دی رحمت تے یقین ہے اس بندے کو نیکیاں دی تھوڑی نہیں ہوئے گی۔ کتھے لکھی آئی؟ سنو میرے پیغمبر دی حدیث، آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ قرآن دا ایک حرف پڑھ لوے گا، قرآن دا جڑا بندہ ایک حرف پڑھے گا، اللہ پاک اس بندے نو ایک حرف دے بدلے 10 نیکیاں عطا کرن گے۔ جس بندے نے الف لام میم پڑھے آئے، الف دیاں الگ 10 نیکیاں، میم دیاں الگ 10 نیکیاں تے لام دیاں الگ 10 نیکیاں، الف لام میم پڑھن والے نو اللہ 3 نیکیاں عطا کرن گے۔ جڑا بندہ پوری ایت پڑھے گا او دیاں نیکیاں کنیاں ہون گیاں، تے جڑا بندہ پورا رکوع پڑھے گا او دیاں نیکیاں دا کی شمار ہوئے گا، جڑا بندہ پورا سپارہ تلاوت کرے گا او دیاں نیکیاں دا کی عالم ہوئے گا، تے جڑا بندہ رب دی توفیق نال اللہ دے فضل نال پورا قرآن تلاوت کرے گا او دیاں نیکیاں کنیاں بنن گیاں۔ سنو سنندارمی دی حدیث، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ قرآن اندر تلاوت نو مکمل کرے گا، قرآن نو تلاوت اندر مکمل کرے گا، ایک دن ایک قید پڑی کتے رکوع پڑھ لیا وے، آخرے دا سپارہ ہو گیا، صبح ٹائم آ کے قرآن پڑھ دائی، کدے شام نو آ کے قرآن دیاں تلاوتاں کر دائی۔ حضرات ایک دن آیا اس بندے نے قرآن نو مکمل تلاوت اندر کر لے آئی۔ میرے پیغمبر نے فرمایا جس دن بندہ قرآن دی تلاوت مکمل کر دائی، اگر صبح دے وقت تلاوت مکمل ہوئی ہے، شام تک رب دے 70,000 فرشتے اس بندے واسطے دعاواں کر دی رہندے نے۔
اور جس بندے نے شام نو قرآن دی تلاوت نو مکمل کیتا، پورا قرآن تلاوت اندر پڑھیا، اللہ دے پیغمبر نے فرمایا ساری رات ہی بندے واسطے رب دے فرشتے دعاواں کردے نے۔ او لوگو کسے واسطے دعا کرے، کوئی امام دعا کرے، کسے واسطے دعا کرے، کوئی پیر دعا کرے، کسے واسطے دعا کرے، کوئی شیخ الحدیث دعا کرے، کسے واسطے دعا کرے، کوئی خطیب دعا کرے، لیکن قرآن دی تلاوت نو مکمل کرن والا ایسا خوش نصیب ہے جدے واسطے دعاواں کردے نے رب دے نوری ملائکہ دعاواں کردے نے۔ اللہ دے کولو دعا ہے اللہ منو تھانو زیادہ تو زیادہ قرآن نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ جڑا بندہ قرآن پڑھے گا سب تو بہتر ہے، جڑا بندہ قرآن پڑھے گا اللہ عزتاں عطا کرن گے۔ قرآن پڑھن والا انجے جویں اپنے رب نال گلاں کردا پیا اے۔ چوتھی بات، جڑا بندہ قرآن پڑھے گا اللہ بن منگیاں عطا کرن گے۔ پنجویں بات، جڑا بندہ قرآن پڑھے گا قرآن قبر اندر آن والے عذاب تو بچائے گا۔ چھویں بات، جڑا بندہ قرآن پڑھے گا قرآن اس بندے دا رب دی عدالت اندر وکیل بن کے آ جائے گا۔ اور ساتویں بات، جڑا بندہ قرآن نال پیار کرے گا اس بندے کو نیکیاں دے انبار لگ جان گے۔ آٹھویں بات، جڑا بندہ قرآن پڑھے گا جدو تلاوت مکمل ہوئے گی رب دے نوری ملائکہ اس بندے واسطے دعاواں کرن گے۔ دعا کرانگا آمین کیا جی۔ اللہ سانو بھی ساڑھے گھر والیانو اللہ سانو ایسا گھر دے اندر ماحول پیدا کرن دی توفیق عطا فرما کہ ساڑھے گھر دے اندروں قرآن پڑھن دی آوازاں آن۔ وما توفیقی الا باللہ وآخر دعوانا ان الحمدللہ۔